لڑتے پیارے حسین رضی اللہ تعالی عنہ جام شہادت نوش کر جاندے نے انا للہ و انا الیہ راجعون اور کون پیارے حسین جنہ دی عظمت دا تذکرہ اللہ دا قرآن کردہ نظر آ رہا ہے ان اللہ اصطفى آدم ونوحا وآل إبراهيم وآل عمران على العالمين ذرية بعضها من بعض والله سميع عليم جنہ دی عظمت دا تذکرہ اللہ دا قرآن کردہ نظر آ رہا ہے فیصل آبادیو ایک بات نوٹ کر کے لے جایا جے کوئی اے نہ سمجھے پیارے حسین پیار نہیں کر دے بسم اللہ الرحمن الرحیم ان اللہ اصطفى آدم ونوحا وآل إبراهيم وآل عمران على العالمين واجب الاحترام سامعین حضرات ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک خالق کائنات مالک ارض و سما واسطے بے حساب و بے شمار درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات پیارے ساتھیو محرم الحرام دا مہینہ جس دی اج 10 تاریخ ہے اس ماہ مبارک دے اندر کئی واقعات رونما ہوئے نے اور یہ مہینہ حرمت والا مہینہ بھی ہے اس ماہ مقدس دے اندر یکم محرم الحرام والے دن سیدنا فاروق اعظم قید رضی اللہ تعالی عنہ شہادت ہوئی ہے ایکو بیس بند کرو اور اس ماہ مبارک دے اندر دس تاریخ والے دن جو کہ آج 10 تاریخ محرم دیئے پیارے پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم دے پیارے نواسے سیدنا حضرت حسین رضی اللہ تعالی عنہ کہ جنہاں نو بڑی بے دردی دے نال شہید کر دیتا گیا ہے۔ آؤ ذرا غور کر دے جائے آجے، میرا دل کر دے کہ پیارے پیغمبر علیہ السلام دے ان شہزادے اندھا تذکرہ خیر کیتا جائے۔ پیارے پیغمبر علیہ السلام دے ان نواسے اندھا تذکرہ خیر کیتا جائے۔ سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا انہاں دے دل دے چین پیارے علی المرتضی رضی اللہ تعالی عنہ جنہ دے دل دے قرار جناب حسنین کریمین رضی اللہ تعالی عنہما کہ جنہ نال آمینہ دے لال بھی پیار کر دے نے تے عرش والے رحمان بھی پیار کر دے نے۔ آج اہل حدیث ہی انہاں نال پیار نہیں کر دے بلکہ رب رحمان انہاں نال پیار کر دے نظر آ رہے نے۔ آج لوگ تبصرے کر دے نے، گلہ کر دے نے، اے جیڑے وہابی نے اے نبی دی آل نو نہیں ماندے، کتے ساڑھے بارے فتوہ لگاندے نے ولیاں دے منکر نے، کتے ساڑھے دوست اے گلہ کر دے نے کہ حسنین کریمین پیارے پیغمبر علیہ السلام دی آل دے منکر نے معاذ اللہ اہل بیت دی شان نو بیان نہیں کیتا جاندہ نہ کر دے نے۔ پیارے ہو آج غلط فہمی اپنے دلاں چو نکال کے جائے آجے۔ پیارے پیغمبر علیہ السلام دی آل تے ایک پاسے، نبی علیہ السلام دے شہزادے حسنین کریمین تے ایک پاسے، اوے اسی تے اونا ذرات نال بھی پیار کرنے ہیں جنہ ذرات نال آمینہ دے لال پیار کر دے رہنے۔ اسی تے اونا پتھران نال بھی پیار کرنے ہیں جنہ پتھران دے نال پیارے پیغمبر علیہ السلام زندگی دے اندر پیار کر دے رہنے۔ احد پہاڑ جیڑے نے آقا علیہ السلام فرماندے نے صحابیو یہ پہاڑ او پہاڑے یہ میرے نال پیار کر دے میں رب دا نبی احد پہاڑ نال پیار کرنا وا۔ سبحان اللہ سبحان اللہ۔ گالی یاد آئیے تے نوڑ کر کے لے جائے آجے۔ پیارے بھائی محمد رشید صاحب اللہ نے موقع لے اندہ سی مسجد نبوی چو نکلے، شیخ عبدالمنان راسخ صاحب سن اور بھی علماء کرام چل دے اسی احد پہاڑ دے قریب چلے گئے۔ میں کیا تھوڑا جے احد پہاڑ دے اوپر جائیے، آقا علیہ السلام بھی جایا کر دے زنے۔ تھوڑا جے احد پہاڑ دے اوپر گئے اور نکے نکے پتھر میں پکڑے ہاتھ دے اندر میں آکھیا شیخ صاحب اے او پتھر نے جنہ نل آمینہ دے لال پیار کر دے رہنے۔ شیخ صاحب فرمان لگے عثمانی صاحب
میرے تواڈے نالوں اے پتھر چنگے نے جنہاں نال محبوب خدا پیار کردے رہنے اوے اسی تے انہاں پتھراں نال وی پیار کرنے ہاں جنہاں نال محبوب خدا پیار کردے رہنے نبی علیہ السلام دی آل نال اسی کیوں نہیں پیار کردے پیار کرنے ہاں انہاں نو اسی بدنام نہیں کردے انہاں دے بدنامی دا سبب ماتم کر کے بے صبری دا مظاہرہ کر کے اسی انہاں واسطے بدنامی دا سبب نہیں بنیا کردے اوہ ساڑی تے او نماز ہی نہیں جس نماز دے اندر پیارے پیغمبر دی آل دا تذکرہ نہ کیتا جائے تسی آکھو گے نماز دے اندر محبوب دی آل دا تذکرہ کیتا جاندہ ہے ہاں ذرا نوٹ کر کے لے جائے آجے بندہ مسجد دے اندر آندہ ہے اور نماز نیت لیندہ ہے اللہ اکبر کہہ کے ہاتھ سینے تے انہیں بن لینے اور دعاواں پڑھ کے نے سورہ فاتحہ پڑھن لگ جاندہ ہے کئی تے ویسے ہی سورہ فاتحہ دے منکر نے آؤ ذرا غور کرے آجے اہل حدیث دا عقیدہ اے وے کوئی نماز ہی نہیں کوئی رکعت ہی نہیں جس نماز تے جس رکعت دے اندر سورہ فاتحہ نہ پڑھی جائے آؤ ذرا غور کرے آجے سورہ فاتحہ پڑھ دے بسم اللہ الرحمن الرحیم تھکے لگن ڈائے ذرا تسی جڑا نا ایک باری کہہ دیو سبحان اللہ تو اڈا پیار اللہ اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے ہاں بار گرمی ہے لیکن اندر ماشاءاللہ اسی لگے نے اللہ دیاں رحمتہ ہو رہی آنے اللہ ذوالجلال دا قرآن جے قرآن ہے اے بندہ نماز پڑھ دا جا رہے ہیں ہاتھ سینے تے بن لینے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم اے بندہ کہہ رہے ہیں اہدنا الصراط المستقیم اللہ راستہ اونا لوگاں دا دکھا دے صراط الذین انعمت علیہم جنہ لوگاں تے تیرا انعام ہوئے آئے جنہ تے تو انعام فرمایا ہے اور انعام یافتہ کیڑے لوگ نے فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رفیقا اللہ ذوالجلال دا قرآن جے قرآن رب العالمین فرما رہے نے نبیان دے والا رستہ دکھا دے اے بندہ دعا کر دے انعام والے کیڑے لوگ نے نبیان تے رب دا انعام ہے صدیقان تے رب دا انعام ہے شہداء تے رب دا انعام ہے صالحین لوگاں تے رب دا انعام ہوئے آئے اور شہداء
شہدات صالحین دے اندر پیارے پیغمبر علیہ السلام دی آل بے خلو نظر آ رہی ہے اور نماز پڑھ دے جا رہے ہیں آسے اتحیات دے اندر بندہ چلا گیا ہے تے پڑھ دیا نے اسے پڑھنے اللہم صلی علی محمد اللہم صلی علی محمد وعلا بولو وعلا آل محمد وعلا آل محمد درود دے اندر نبی علیہ السلام دی آل دا تذکرہ پاک ہو رہے ہیں اب ویکھ لو ساڑھی تے اونی دیر نماز پوری نہیں ہویا کر دے جدو تک پیارے پیغمبر علیہ السلام دی پیاری آل دا تذکرہ خیر نہیں نہ فرما لیا کر دے اور کیڑے لوگ نے اللہ ذوالجلال فرما رہے ہیں ان اللہ حصطفى آدم و نوح و آل ابراہیم و آل عمران علی العالمین ذریتم بعضها من بعض ذریتم بعضها من بعض واللہ سمیع علیم اللہ ذوالجلال دا قرآن دے سورہ آل عمران کھول کے پڑھ لے آجے ان اللہ اصطفى آدم و نوح و آل ابراہیم و آل عمران علی العالمین اللہ ذوالجلال نے جناب آدم علیہ السلام نو جناب نوح علیہ السلام نو آل ابراہیم تے آل عمران نو اللہ نے سارے جہان میں چون لے آئے اور آل ابراہیم دے اندر سارے بنو ہاشم آگئے نے اور بنو ہاشم دے اندر جناب علی المرتضی نے اے پیارے علی المرتضی رضی اللہ تعالی عنہ جنہ دے دل دے ٹکرے تے پیارے چین تے دل دے قرار حسنین کریمین رضی اللہ تعالی عنہما جگان دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت فرما رہے ہیں اے میرے صحابیو اے میرے حسن تے پیارے حسین سید شباب اہل الجنہ سید شباب اہل الجنہ کسے نو سردار ویکھ لو کار دے لوگ کیا کر دینے کسے نو سردار محلے والے کیا گردان دینے کسے نو سردار علاقے والے کیا کر دینے کسے نو سردار قبیلے دے لوگ بنا لیا کر دینے اے واہ حسنین کریمین تو اڈی عظمت و صدقے جامائے تو انو سید کہہ رہنے تے آمینہ دے لال کہہ رہنے تو انو سردار کہہ رہنے تے ساری کائنات دے تاجدار کہہ رہنے سید شباب اہل الجنہ جنت نوجوانہ دے اگر سردار ہونگے تے میرے شہزادے ہونگے
سبحان اللہ سبحان اللہ حسن حسین شہزادے پیارے اوے فیصل آبادیو دل دیاں تختیاں تے لے کے لے جایا جے آج دے اس عظیم شان خطبہ جمعہ دے اندر مسلک اہل حدیث نوٹ کر کے لے جایا جے اور غلط فہمیاں دور کر کے لے جایا جے کہ وہابی نبی دے آلتے بڑے بے ادب تے گستاخ نے سونے ساڑھے قریب آکے ویختے صحیح نا ساڑھا پیار ساڑھیاں محبت حسن و حسین شہزادے پیارے پاک نبی دیاں اکھیاں دے تارے سبحان اللہ حسن حسین شہزادے پیارے پاک نبی دیاں اکھیاں دے تارے اور کنبا قبیلہ کر قربانی تن من اپنے دین تو وارے سبحان اللہ علی ہے درد دل بر جانی علی ہے درد دل بر جانی نانے پاک دی سونی نشانی سید افضل فاطمہ جائے پاک نبی دے لاڈ دلارے اور نال محبت مدنی کھڑام نال محبت مدنی کھڑام چم چم سینے نال لگاون اے پاک نبی دے گودے چ بہ کے کیتے اونا خوب نظارے اور نال محبت مدنی کھڑاون چم چم سینے نال لگاون اور گال بڑی پیاری جے نوڑ کر کے لیا جایا جے پیارے بھائی تارک ریحان صاحب ذرا تڑپ جایا جے کھل کھلا جایا جے آکے میرے نبی من مونے آکے میرے نبی من مونے سردار نے جنتی دو میں سونے سید شباب اہل الجنہ سید شباب اہل الجنہ اس حدیث دا ترجمہ آکھے میرے نبی من مونے سردار نے جنتی دو میں سونے اور خوشبو جنتی سونی پیاری زلفاں میں چون ہلے پیمارے حسن حسین شہزادے پیارے پاک نبی دیاں اکھیاں دے تارے ان اللہ استوى آدم ونوحا وآل إبراهيم وآل عمران على العالمين
اللہ ذوالجلال نے اور نادی عظمت دا تذکرہ قرآن بنا کے فرما دیتا ہے. ذرا تڑپ جاؤ, کھل کھلا جاؤ. اللہ ذوالجلال فرما رہے ہیں محمد الرسول اللہ. سبحان اللہ سبحان اللہ. پیارے بھائی محمد رشید صاحب فرما رہے سن قرآن ذرا کسرت نال پڑھے آجے. اللہ انہاں دا پیار محبت قبول فرمائے اور دعا فرماؤ اللہ حاجی عطا رحمان پنجابی صاحب نو صحت اور ایمان والی لمبی زندگی عطا فرمائے. جو میدہ وقت قبولیت دی کڑی آمین ذرا فرما دے. اللہ ذوالجلال فرما رہے ہیں محمد الرسول اللہ والذین معہو اشداء علی الکفار رحماء بینہم. آج نبی دے صحابہ تے نبی دی آل رحماء بینہم تراہم رکعن سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل. کسے دے سجدے دے تذکرے محلے والے کر دے نظر آؤں گے. کوئی سجدے کر دائے او دا تذکرہ ساتھی کر دے جا رہے نے. کوئی سجدے کر دائے او نہ سجدے آندہ تذکرہ او دے یار کرن دے آنے. کوئی سجدے کر دائے او دا تذکرہ محلے دا چیئرمین کر دائے. کوئی سجدہ کر دائے او دا تذکرہ اے دے اپنے عزیز و اقارب تے رشتہ دار کر دینے. اوہ فیصل آبادیو پیارے پیغمبر علیہ السلام دے صحابہ دیئے عظمت دے کے آگانے محبوب پیغمبر علیہ السلام دی آل اہل بیت دے کے آگانے جنہ دے سجدیاں دا تذکرہ بھی کر دیتے خود رحمان پہ کر دائے. تراہم رکعن سجدا تراہم رکعن سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا. اللہ دی رضا مندی دے سرٹیفکیٹ مل دے نظر آ رہے. تراہم رکعن سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل. ویکھ لو ذرا غور کرے آجے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے پیارے جان سارے پیارے پیغمبر علیہ السلام دے وفادار. اللہ پائی رشیدیاں محبتاں قبول فرما لوے. انہاں دا ایک اپنا انداز ہوندہ ہے اپنا پیارے. آج ویکھ لو تے قرآن نہ قرآن اوہ آؤ نہ کدی غور تے کریا کرو پیارے پیغمبر علیہ السلام کتنا پیار اپنے انما سے انل کر دے نظر آ رہے. شعبان دی چار ہجری تے 15 شعبان والی رات پیارے پیغمبر علیہ السلام دے چچی محترمہ حضرت ام الفضل جڑیاں ہیں پیارے پیغمبر علیہ السلام نو آکے تے خوش خبری سنا رہیاں نے. شعبان دے 15 تاریخ تے 4 ہجری اللہ دے نبی جی اللہ
اللہ نے تہاڈی بیٹی فاطمہ نو جانور کا پیارا بیٹا عطا فرما دیتا ہے۔ ویکھ لو آمینہ دے لال علیہ السلام چل دے اپنی شہزادی فاطمہ دے در دولت پہنچ جاندے نے۔ او یارو کون پیاری فاطمہ ہے جنہ دے بارے آمینہ دے لال علیہ السلام فرما رہے نے فاطمہ تو بضعۃ منی، فاطمہ تو بضعۃ منی فمن اغضبها ومن اغضبني وفي رواية يريبني ما أرابها يؤذيني ما أذاها۔ اے میرے او صحابیو، فاطمہ میرے دل دا ٹکڑا ہے، فاطمہ میرے دل دا جان ہے، جنہیں میری فاطمہ نو ناراض کیتا کو ایک گالے بیان کرنے والے خطبہ جمعہ دا انہا وقت نہیں ہوندہ کہ تفصیلاً بیان گلاں کیتیاں جانے۔ اے میرے او صحابیو، جنہیں میری فاطمہ نو ناراض کیتا ہے انہیں میں محمد علیہ السلام نو ناراض کر لے آئے، اس پیاری بیٹی دے در دولت پہنچ جاندے نے۔ ام الفضل نو آندے نے اے میری چچی جانے لے آونا پیارا شہزادہ کتے وے۔ ام الفضل آمینہ دے لال علیہ السلام دے ہتھاں دے اندر بچے نو پکڑا دین دیا نے۔ واہ پیارے حسین تیری عظمت دے کے آقا نے، تیرے مقدران دے کے آقا نے۔ اے آمینہ دے لال علیہ السلام نے اپنی نبوت والی زبان حسین دے منہ میں چپا دیتی ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ انج کہہ لو آمینہ دے لال علیہ السلام نے پیارے حسین نو گڑتی دے دیتی ہے۔ یارو دی عظمت دے کے آقا نے جس بچے دے پیڑ دے اندر سب تو پہلی خوراک گئی ہے تے آمینہ دے لال علیہ السلام دا لب مبارک گیا ہے۔ آقا علیہ السلام پیارے حسین دے کان دے اندر اذان پڑھن ڈیان۔ او یار اس عظیم ہستی دی عظمت دے کے آقا نے پیارے حسین دے مقدران دے کے آقا نے او کیسا پیارا مندر ہوئے گا جدو پیارے حسین دے کن دے اندر آمینہ دے لال علیہ السلام دے پیاری آواز رس کول دی ہوئے گی۔ سبحان اللہ سبحان اللہ۔ آقا علیہ السلام نے اس بچے دا نام پیارا حسین رکھ دیتا ہے۔ ارے کون پیارے حسین رضی اللہ تعالی عنہ۔ آنا تھوڑا جے آگے تو انو لے جاوائے غور کر دے جایا جے حضرت اسامہ بن زید کہہ دیو رضی اللہ تعالی عنہ۔ اے اونے جنہ نال آمینہ دے لال بڑا پیار کر دے اور حضرت زید جڑے نے نا آقا علیہ السلام انہاں نو اپنا منہ بولیا بیٹا بنایا سے اور جناب زید دے بیٹے جناب اسامہ بن زید رضی اللہ تعالی عنہ فرماندے نے ٹھنڈی رات سردیاں دی ٹھٹر دی ہوئی رات سی کسے کام دی غرض واسطے نا میں پیارے پیغمبر علیہ السلام دے کول چلا گیا۔ آقا علیہ السلام باہر آئے نے تے جگاں دے پیر علیہ السلام نے چادر دینا بکل ماری ہے اپنے تے چادر لئیے تے پیارے اسامہ فرماندے نے میں گلاں باتاں کیتیاں نے تے جان لگا نا مینوں محسوس ہویا
ملک ایوب صاحب مینوں محسوس ہویا اسامہ کہنے لگے کہ جمیں چادر دے اندر نہ کوئی چیز ہلدی نظر آئی ہے تے میں جاندے ہاں پوچھی لے آئے اللہ دے نبی جی اے چادر دے اندر کی لکایا جے اے چادر دے اندر بکل دے اندر کی لے آجے پیارے پیغمبر علیہ السلام نے زبان تو تے جواب دیتا کوئی نہیں جگان دے پیر علیہ السلام نے جیڑی چادر اوپر لئیے چادر دا کلاوا کھول دیتا ہے چادر نو پیچھے ہٹا دیتا ہے تے جناب اسامہ بن زید آندے نے اللہ ذوالجلال دی قسم پیارے پیغمبر علیہ السلام نے ایک پاسے حسن چکے آئے تجھے پاسے پیارے حسین چکے آئے کنا پیار حسنین کریمین الکرنڈین آندے نے نہ بندے نو اپنی اولاد نالو آل نال زیادہ پیار ہویا کردائے دوتریاں پوتریاں نال بندے نو زیادہ محبت ہو جایا کردیاں نے جگان دے پیر علیہ السلام اس موقع تے آوے خلو کیڑیاں پیاریاں گلہ کر دے نظر آ رہے نے آقا علیہ السلام فرمان دینے اللہم انی احبہما اللہم انی احبہما فاحبہما واحب من یحبہما آمینہ دلال علیہ السلام فرما رہے ہیں اللہم انی احبہما اے عرشہ والے رب آج جڑے میں دو شہزادے چکے نے عرشہ والے رب اینا اپنے شہزادے انل میں بڑائی پیار کرنا اللہم انی احبہما فاحبہما تے اللہ سونے تمہیں انہنال پیار کر تے اگلی بات فاحب من احبہما جگان دے پیر علیہ السلام فرما رہے ہیں عرشاں والے جیڑا انہا میرے نمازے انل پیار کرے گا تو او دے نل پیار کر دا جا پتہ لگا فیصل آبادیو عائشہ مسجد اندر آکے بے جانے والو جیڑا حسنین نل پیار کر دائے عرش والا رب او دے نل پیار کر دے جا رہنے اللہ او دے نل محبت کر دے نظر آ رہنے واہ حسنین کریمین تو آڈی عظمت دے کے آکانے تو آنو کھیلن دا موقع ملے آئے تے آمینہ دلال دیاں ظلفن الکھیلن دا موقع ملے آئے تو آنو کھیلن دا موقع ملے آئے پیارے پیغمبر علیہ السلام دیئے مبارک کمر تے کھیلن دا موقع ملے آئے تو آنو کھیلن دا رب نے موقع عطا فرمایا ہے محبوب پیغمبر علیہ السلام دے نال رب نے کھیلن دا کتنا پیارا موقع عطا فرما دیتا ہے لپٹتا چمٹتا لپٹتا چمٹتا کبھی گود میں گرتا سبحان اللہ کبھی کلیاں بے کے بندہ غور کرے نا تے غلط فہمیاں دور ہو جاندیاں نے
لپٹتا چمٹتا جناب حسین کہہ دیو رضی اللہ تعالی عنہ پیارے حسن رضی اللہ تعالی عنہ لپٹتا چمٹتا کبھی گود میں گرتا یہ تو پھول تھا جو آغوش رسالت میں نکھرتا کون پیارے حسن تے کون پیارے حسین ان اللہ اصطفى آدم و نوح و آل ابراہیم و آل عمران علی العالمین ذریتم بعضها من بعض واللہ سمیع علیم اونا دی عظمت کے آقا نے میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم کتنی محبت کردے نظر آ رہے ہیں آقا علیہ السلام فرما رہے ہیں ان بنی حازین ان بنی حازین ریحانتا یوم الدنیا اے میرے او صحابیو میرے حسن تے پیارے حسین دنیا دے اندر میرے دو پھول نے میرے دو پیارے پیارے پھول نے جے میں بندہ پھول نو سونگ دائے تے راحت محسوس کریا کر دائے آمینہ دلال علیہ السلام اپنے شہزادے نو سونگ دینے تے راحت محسوس فرمایا کر دینے اوے آنا پھول بڑے نرم و نازک ہویا کر دینے اینا پھلانو ڈرائنگ روم دی زینت بنایا جاندہ ہے کسے آدمی دے جناب ہار بنا کے آدمی دی زینت بنا دیتا جاندہ ہے اے پھول اتنے نازک ہویا کر دینے اینا پھلانو پھول کے بھی مسئلیاتے نہیں نہ جا سکتا ہے اور کتنے بدبخت و کوفے والے جنہ نے بڑی بے دردی دے نالے پیارے حسن پیارے حسین رضی اللہ تعالی عنہ پیارے پیغمبر علیہ السلام دے پیارے پھول نو مسل دیتا گیا ہے معاذ اللہ بڑی بے دردی دے نالے شہید کر دیتا گیا ہے انا للہ و انا الیہ راجعون اونا فیصلہ بادیو کون پیارے حسنین کریمین جنہ دے بارے آمینہ دلال علیہ السلام فرمان دینے الحسین منی الحسین منی وانا من الحسین ایدہ ترجمہ ذرا نوڑ کر کے لے جایا جے علی دا پیارا آیت فاطمہ دا چین علی دا پیارا آیت فاطمہ دا چین ویڑے وچ نانے نالے کھیڑ دا حسین ایک وری پیار نال کہہ دیو علی دا پیارا آیت فاطمہ دا چین علی دا پیارا آیت فاطمہ دا چین گودی وچ
وچ نانے نال کھیڑ دا حسین حسین پیدا ہوئے زہرا خوشیاں منائیاں نے حسین پیدا ہوئے زہرا خوشیاں منائیاں نے کڑیاں او چاواں دیاں رب نے ودائیاں نے تے ویڑے وچ ویرنو ویڑے وچ ویرنو کھڈان دی ایک بین ویڑے وچ ویرنو کھڈان دی ایک بین گودی وچ نانے نال کھیڑ دا حسین حسین نو رب نے کئی رتبے عطائے نے شہادت حسین دے چنڈے لہرائے نے حسین دے نوکریے حسین دے نوکران دیے لگی ہوئی لینے ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین اور گال بڑی پیاری جے تڑپ جایا جے اے علی جی دا ابو تے زہرا جی دی مائیں علی جی دا ابو تے زہرا جی دی مائیں حسین دا جگ وچ چمک دنائیں آؤ نا غور کرے آجے پیارے بھائی چودھری امجد صاحب علی جی دا ابو تے زہرا جی دی مائیں حسین دا جگ وچ چمک دنائیں سواری جی دی بنے سواری جی دی بنے سرور کونین ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین حسین میری اکھان دیے حسین میری اکھان دیے ٹھانڈ نال چین حسین میری اکھیاں دیے ٹھانڈ نال چین آمینہ دے لال علیہ السلام کہہ رہا جے حسین میری اکھیاں دیے ٹھانڈ نال چین میں ہاں حسین میچوں میں ہاں حسین میچوں میرے چو حسین قسم خدا دی میرے آقا دا ایکین قسم خدا دی میرے آقا دا ایکین ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین ان اللہ استفا آدم و نوح و آل ابراہیم و آل عمران علی العالمین ذریتم بعضها من بعض واللہ سمیع علیم اللہ ذو الجلال نے
اونا دی عظمت دا تذکرہ اپنے قرآن دے اندر بتلا دیتا ہے جنہ دی عظمت دا تذکرہ پیارے پیغمبر علیہ السلام اپنی زبان نبوت کرتے نظر آ رہے ہیں کون پیارے حسین رضی اللہ تعالی عنہ وقت گزر دا جا رہا ہے ویلا لنگ دا جا رہا تے بید دا جا رہا ہے آمینہ دے لال دنیا تو چلے گیا نے جناب حسین دی عمر کو 7.5 سال دے قریب اور جدو پیارے حسن پیارے حسین رضی اللہ تعالی عنہما اپنے نانا جان دی وفات دے بعد کنے غم زدہ نظر آ رہنے کنے پریشان نظر آ رہنے جناب ابو بکر دنیا تو چلے گیا نے جناب عمر بھی دنیا تو چلے گیا نے جناب عثمان و حیدر چلے گیا نے امیر معاویہ رضی اللہ تعالی عنہ یہ بھی دنیا تو چلے گیا نے پروگرام دے مطابق یزید تخت بے جاندہ ہے جو ہویا سو ہویا بہرحال قصہ مختصر ہے پیارے حسین رضی اللہ تعالی عنہ چل دیا کربلا دے میدان تے اندر پہنچ جاندے نے ایک کوفی سامنے دشمن بنے نظر آ رہے نے کوفی دشمن بپرے نظر آ رہے نے توبہ اللہ میری توبہ آج 8 محرم دا دن میں گزر جاندہ ہے 9 محرم دی رات آ گئی ہے تے جناب حسین سمجھ گیا نے یہ تے میرے خون دے پیاسے بن گیا نے انہاں نے نہیں مینوں رہن دینا لگ دے کہ میں شہادت پا جانیاں نے تے نالے راہ سوتیاں جناب حسین فرمان دینے اے میری پین زینب میرے نانا ابو خواب دے اندر مل دینے تے نانا ابو آندے نے پیارے حسین پتر آنا آجا میرے نلا کے ملاقاتہ کر لے انج لگ دے جمیں شہادت دا ویلا قریب آ رہے آئے تے جناب حسین رات دا اندھیر آئے دیوہ بجا دیندے نے آندے نے ساتھیوں میں تے شہید ہونا ہی ہونا ہے جنہیں جانا ہے وہ واپس چلا جائے میں اندھیرا کر دیتا ہے تے جناب حسین تھوڑی دیر دے بعد دیا بال دینے جنہیں اپراد پہلا زنے وہ نہیں دوبارہ نظر آئے نے کہاں لگے تو آڈے چکے آکے او نہیں کوئی تے سارے نالے رو پہنے اکھاں ڈھل دیاں جا رہیاں نے آندے نے پیارے حسین جی مدینے او کٹھے چلے آئے مکے او کٹھے چلے آئے زندگی کٹھے گزار دے آ رہے آئے آج کربلا دے میدان دے اندر بھی کٹھے آ گئے آئے پیارے حسین جی نہیں کلیاں چھڑ کے اسی جامانگے بچ گیا تے کٹھے ہی مدینے جامانگے شہید ہو گیا تے کٹھے رب دے جنت ویچ چلے جامانگے اور ویندے آئے آج 10 محرم دا دن میں تے آگے آئے آج بھی تے 10 محرم ہے اس 10 محرم والے دن جناب حسین دے سامنے ابن زیادیاں فوجہ نظر آ رہیاں نے مقابلہ شروع ہو رہے آئے جناب حسین دے پتیجے لڑدے جامع شہادت نوش کرتے جا رہے نے علی اکبر میدان دے اندر آ گیا نے لڑدے جناب علی اکبر جوان بیٹے جناب حسین دے نے لڑدے
لڑ دیاں جناب علی اکبر جامع شہادت نوش کر جاندے نے اے آؤ نا فیصلہ بادیو جس باپ دا جوان بیٹا اکھاں دے سامنے تڑپدا نظر آ رہا ہوئے اس بڑھے باپ دے دل دی کیفیت کیسی بن گئی ہوئے گی اے آؤ نا غور تے کرے آجے اے تھی بدبختہ نے بس نہیں نہ کیتی اے پیاس دی وجہ تو چھوٹا جے معصوم بچہ علی اصغر کچھ 6 مہینے اس بچے دی عمر ہوئے گی بی بیاں نے آواز دیتی ہے اے پیارے حسین جی اینا کوفیاں نو آکھو نا اس بچے واسطے تے 4 گھٹ پانی دے دیو جناب حسین رضی اللہ تعالی عنہ چھوٹے پیارے معصوم دودھ پیندے بچے علی اصغر نو چوک کہتے میدان دے اندر آ گئے نے آندے نے ہوئے بلوا کوفیو گل سن لو میرے نال تے توانو ویر ہوئے گا میرے نال تے توانو دشمنیاں ہون گیاں ہی نہ اوے آؤ نا کوفیو اے چھوٹا جے دودھ پیندا معصوم علی اصغر اے دا گناہ کوئی نہیں اے دے نال توانو کیڑیاں دشمنیاں تے مخالفتاں نے اوے کوفیو اے میرے چھوٹے جے معصوم بچے واسطے 4 گھٹ پانی دے دیو میں اپنے بچے نو پانی پلا دیواں چاہی داتے ایسی آندے نے نہ پھول پھولی ہویا کر دینے آج بھی بچے آنو پھولاں دے نال تشبیح دیتی جا رہی ہے اوے آؤ نا فیصلہ بادیو اونا ظالمہ نے پانی دین دی بجائے اینا ظالمہ والو ایک تیر چل دا آیا ہے بدبختی دی انتہا کر دیتی جان دیئے علی اصغر دے اے حلق تے تیر لگ جاندہ ہے تے جناب حسین اپنے 6 مہینے پتر دے حلق چو تیر کٹ دینے خون دا فوارہ نکل جاندہ ہے تے خون اپنے ہاتھ نہ لے کے علی اصغر دے جسم تے مل دین دینے آندے نے عرشم والیا آویخ لے گواہ ہو جا میں اپنے خاندان دی آخری نشانی میں تیرے راوچ قربان کر دیتی ہے خیمے دے اندر بچے نو لے کے جان دینے اور جوان ویر اے دا لاشا بھی خیمے دے اندر پہن ویخ رہی ہے تے اکھاں برس دیا نظر آ رہی آنے جناب حسین رضی اللہ تعالی عنہ شہزادہ میدان دے اندر آن لگائے تے خیمے دے بیچوں بیبیاں دے رون دیاں وازاں توڑیاں جیاں بولند ہویاں کہاں لگے میری بہن زینب ویخ لے بے صبری دا مزارہ نہ کریں اے میری بہن زینب میرے لاشے میری شہادت انج صبر کرنا ہے جمیں پیارے پیغمبر علیہ السلام دیئے وفات امی فاطمہ نے صبر کر کے دکھایا سی تے نال فیصلہ بادیو جانتے ہو نا پہنانو اپنے ویرانل کنہ پیار ہویا کر دائے پہنا تے اپنے ویران تو تن من دن قربان کر دیں دیاں نے پہنا تے اپنے ویر دا بخار تک بھی برداشت نہیں نہ کر سکدیاں اے ماں جمیاں پہنا اے نانل پامے پرا ظلمی کر دے نظر آنے تے پہن ویر دی کانڈوے کے آسمان والچیرہ چک لیں دیئے عرشہ والیاں چل کوئی گل نہیں ویر بول دا تے خیر
اللہ میرے ویر دی عمرہ میں چ برکت پا دے ویکھ لو نا پیارے حسین اپنی ماں جمی بہن سینے لگاندے نے اپنی بیٹی سکینہ نال گلاں کردے نظر آ رہے نے اوے آؤ نا ماں پیو دل تے ہاتھ رکھ کے سوچے آتے کرو نا اے شہزادیاں بیٹیاں کنا پیار ماں پیو نال کر دیاں نے بیٹیاں اپنی جان تے دکھ سہ لیندیاں نے اپنے ماں پیو دے صدمے بیٹیاں کولو گوارا تے نہیں نہ کیتے جاندے ویکھ لو نا ایک بیٹی دا باپ بیمار ہے تے باپ دی میڈیسن واسطے پیسے کوئی نہیں ہے گھر دے اندر ماں بچی دی ہے سبزی لین واسطے چلی ہے سبزی لین واسطے جان لگی تے بیٹی ماں دے پیر پڑ لیندی ہے آندی امی پیاری ہے آج دا دن سبزی رہن دے آج دا دن سالن نہ پکایا جے خالی روٹیاں پکا لو جیڑے سالن دے پیسے لگانے جے سالن رہن دے ہوتے ابو دی دعائیوں نہ پیسے آندی لے آیا جے میں پانی میں چھ روٹی ڈبو ڈبو کے کھال مانگی ہے بیٹیاں اپنے ابو دا بخار تک برداشت نہیں جے کر سکدیاں یہ پیارے علی پیارے حسین رضی اللہ تعالی عنہ بہن اپنی زینب نال ملاقات کر دینے بیٹی سکینہ نو مل دینے شہر بانو نال ملاقات ہو جاندیاں نے تے شہر بانو اینا دی بیوی محترمہ جیڑیاں نے ہاتھ جوڑ دیاں دیاں نے اے میرے سرتاج حسین جی زندگی دے اندر کسے ویلے وعدہ کاٹا ہو گیا ہوئے تے برداشت کر جایا جے معاف کر دیا جے رب دی رضا واسطے معافیاں دے دیو کل رب دے دربار دے اندر جا کے تے بدلے نہ لے آجے ویندے آئے شہزادہ میدان دے اندر نکل دائے لڑتے آئے پیارے حسین رضی اللہ تعالی عنہ جامع شہادت نوش کر جاندے نے انا للہ و انا الیہ راجعون اور کون پیارے حسین جنہ دی عظمت دا تذکرہ اللہ دا قرآن کردہ نظر آ رہا ہے ان اللہ اصطفى آدم و نوحا و آل ابراہیم و آل عمران علی العالمین ذریتا بعضها من بعض واللہ سمیع علیم جنہ دی عظمت دا تذکرہ اللہ دا قرآن کردہ نظر آ رہا ہے فیصل آبادیو ایک بات نوٹ کر کے لے جایا جے کوئی اے نہ سمجھے پیارے حسین پیار نہیں کر دے ہوتے جنتی نوجوانہ دے سردار نے ایک بات بھی نوٹ کر لو جے پیارے علی جنتی نے تے پیارے صدیق بھی جنتی نے مننا پوے گا جے پیارے حسین جنتی نے پھر پیارے عمر تے پیارے عثمان بھی جنتی نے جے امی فاطمہ رضی اللہ تعالی عنہ جنتی نے میں مننا واقعی جنتی نے جیڑا جنتی نہ مننے او خود جہنمی ہے پر سونیوں
اگر ملک دے اندر امن چاندے جے ملک دے اندر امن چاندے جے پھر پیارے صدیق پیارے فاروق تے پیارے عثمان پیاری امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا انہاں دی عظمت دا تذکرہ بھی کرنا پوے گا جتھے پیارے حسنین کریمین جنتی نے اوتھے نبی دے سارے صحابہ تے ساری صحابیات بھی جنتی نے آمینہ دے لال علیہ السلام دی آل بھی جنتی ہے تے پیارے پیغمبر علیہ السلام دے جانے سار بھی جنتی نے او تے سارے جنتی نے انہاں نو آج کو مندہ بولنے کو برا آکھے انہیں بگاڑنا تے اپنا ہی بگاڑنا انہاں دا کچھ بھی نہیں بگاڑ سکتا آؤ پیارے بھائیو انہاں دی عظمت دا تذکرہ آج تک ہو رہے ہیں تے قیامت دیاں دیواراں تک ہندہ روے گا اللہ دی حضور دعائے اللہ سانو سارے آنو کتاب و سنت نو سمجھ کے اے دیتے عمل کرن دی توفیق نصیب فرمائے صدق اللہ العلی العظیم وصدق رسوله النبی الکریم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين اے بھائی چاند ایک سروری اعلان آسمات فرما لو اے 26 جون بروز جمعۃ المبارک بعد نماز مغرب جامع مسجد قباء اہل حدیث مدن پورہ دے اندر درس قرآن ہو رہا ہے حضرت مولانا قاری محمد عدنان شجر صاحب انشاءاللہ درس قرآن ارشاد فرمائیں کوئی بات نہیں ہے اچھا تمام دوست و حباب اللہ دے گھر دے نال بھرپور تعاون فرماؤ جس انداز دے نال تسی پہلے اللہ دے گھر نال تعاون فرمایا کر دے ہو اوپر کافی سارا کام ہون والا انمونیم دا تمام دوست و حباب بڑھ چڑھ کے اللہ دے گھر نال تعاون فرمایا کرو اللہ تمام دیاں محنتاں محبتاں اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے ساڑی جماعت دے عظیم قاری محترم جناب قاری محمد عثمان شہاد صاحب لاہور تو تشریف لے آئے نے تو انہاں دی بات میرا خیال ہے حاجی صاحب نال نہیں ہو سکی جوید اقبال پنجابی صاحب نال رابطہ ہویا ہے حاجی صاحب فرمایا کہ نہیں میرے نال بات ہوئی فنڈ دے سلسلے دے اندر تشریف لے آئے نے ظاہر بات ہے حاجی صاحب دی اجازت تو بغیر میں اعلان نہیں کر سکتا ظاہر انتظامیہ دے نال امام خطیب نو چلنا پہندہ ہے مجبوریاں ہوندیاں نے اگر جوید صاحب نال بات ہوئی سی تو انہاں دا حق سی میرے نال بات کر دے تو میں معذرت چاہنا پیارے بھائی قاری عثمان صاحب انشاءاللہ یہ بہت بڑے قاری نے معمولی قاری نے جو انٹرنیشنل بڑے بڑے ملکاں تو یہ انعام حاصل کر کے آئے نے انشاءاللہ یہ نماز پڑھان گے اللہ پاک انہاں دے علم و عمل دے اندر برکت دا نزول فرمائے اپنیاں رحمتاں دا نزول فرمائے اگلا جمعہ انشاءاللہ الرحمن اس مسجد دے اندر جامع مسجد عائشہ اہل حدیث دے اندر خطیب پاکستان ولی کامل محترم جناب حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب انشاءاللہ الرحمن درس قرآن ارشاد فرمان گے سارے ساتھی وقت نال پہنچن دی کوشش فرمایا جے اور آج انشاءاللہ الرحمن نماز مغرب دے بعد جامع مسجد سبحان اللہ اہل حدیث
ABC پولی گلشن حیات کالونی دے اندر مغرب دی نماز تو بعد انشاءاللہ میں درس قرآن دیاں گا. اتھے تے وقت دی نزاکت دے پیش نظر مکمل واقعہ کربلا بیان نہیں ہو سکیا. تفصیلاً واقعہ کربلا انشاءاللہ رات آج مغرب دی نماز دے بعد سبحان اللہ مسجد دے اندر ضرور پہنچے آجے. اللہ تمام دیاں محنتاں محبتاں اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے. میرا پیارا بیٹا حافظ انعام الرحمن قاری انعام الرحمن بھی آیا ہے. دل سی کہ یہ نماز پڑھاندہ لیکن قاری عثمان صاحب آگئے نے وہ پڑھان کے نماز انشاءاللہ تو میرا چھوٹا بھائی فیاض نماز دے بعد نہیں انشاءاللہ 5 منٹ تشریف رکھا جے ایک دو نعت تو آنو سنان گے. تو آڑا ویسے بھی بڑا پیارا مزاج شوق ہے. انشاءاللہ نماز دے بعد ایک دو نعت سنائی جائے گی. اللہ سارے اندہ پیار محبت اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے. اور پیارے حاجی طاہرمان پنجابی صاحب واسطے دعا فرماؤ کافی علیل نے. اور میں سمجھنا انہاں دی بڑی ہمت قربانی ہے کہ جمعہ پڑھن واسطے مسجد دے اندر آگئے نے. یہ رب نہیں لے آندہ اور جنہ پریشان نے ماشاءاللہ دعا فرماؤ اللہ انہاں نو صحت اور ایمان والی لمبی زندگی عطا فرمائے. آمین کہہ دیو. اللہ انہاں دا سایہ تا دیر ساڑھے سران تے قائم اور دائم فرمائے. الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له ونشهد ان محمدا عبده ورسوله. اما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.